نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن والانس الا ليعبدون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ لبیک قد وحید لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبد القادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اور اللہ دی پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم شان بلند بارگاہ دے دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنے سچ عمل کر دی توفیق عطا فرما قرآن دے سلام و غلبہ عطا فرما کافراں منافقاں دجالیاں افلاطونیاں اسلام و انسانیت دشمن قوتاں گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع جادوگر نجومی حمزاتی جناتی مردہ دل بابیاں اور افلاطونی دجالی ایجنٹ نام نہاد اسلامی خانے یا سکالراں بے شرط و بچائیں اپنی دائمی دیدار دی نعمت عظمہ دولت کبرا عطا فرمائیں قابل سادہ طرح معزز سامعین اج دے درس تصوف دے وچ انسان دی پیدائش دے مقصد دے بارے ذکر کر رہے ہیں سورہ ذاریات دی 56ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہے اس آیت پاک دے اندر سونے رب نے فرمایا اور میں جنہ اور انسانوں اس واسطے پیدا کیتا کہ میری عبادت کرنا وما خلقت الجن والانس الا ليعبدون حضرت ابن عباس رضی اللہ تعالی فرمان دیا کہ ای لیاب الا لیعبدون دا معنی ہے ای لیعرفون کہ انسانوں میں تانوں اپنے عرفان واسطے پیدا کیتا اپنی پہچان واسطے اپنی معرفت واسطے پیدا کیتا ایک پہچان ہوندی علمی استدلالی ایک ہوندی ہے کشفی شہودی اور مشاہداتی انسان نو قرآن و سنت فقہ دی ظاہری علم نہ اللہ رب العزت دا ظاہری علمی استدلالی عرفان حاصل ہوندا لیکن دل دے اندر دل دی اکھاں نہ دیدے مولا کرن تو بعد انسان نو حقیقی عرفان حاصل ہوتا جو کشفی شہودی اور مشاہداتی ہے یہ سن رب نے فرمایا کہ میں انسان نو پیدا ہی اس واسطے کیتا کہ وہ میرا دیدار کرے دوجے لفظاں چ تو قرآن کریم جی سنے رب نے ایک گل دسی ہے من کان یرجو لقاء اللہ فإن أجل اللہ لآت جڑے اللہ سونے دے دیدار دی تمنا آرزو رکھدے آ انہاں نوں میں اپنا دیدار ضرور کراواں گا اور قرآن پاک جی سونے رب نے فرمایا الی ربک المنتہا ایک دوسری جگہ سونے رب نے فرمایا وَأَنَّ إِلَىٰ رَبِّكَ الْمُنتَهَا کہ انسان تیری آخری منزل تیرا رب ہے ان اللہ دی بارگاہ تک رسائی جڑی ہے وہ انسان دی فطرت ہے چونکہ سارے ظہورات نور حقیقت محمد صلی اللہ علیہ وسلم دے ذریعے اسے سونی پاک ذات دے ہے حقیقت محمدی اللہ رب العزت دی صفت تکوین دی مظہر ہے اور کائنات دی ہر چیز جڑی ہے اور ہر چیز ہر ایٹم ہر لہر جڑی ہر ایٹم دی نور حقیقت محمدیہ دی عکس دا رقص
اکسی مظہر ظہور ہے تعینات و تنزلات ہے سارے جنہیں بھی پوری کائنات سے جن اللہ والے وحدت الوجود وحدت الشہود کے ذریعے سمجھا دو دونوں کا مقصد ایک ہی ہے صرف لفظی نظام ہے اور آج دی سائنس نے اس گل کو تسلیم کر لیا جدید میٹا فزکس نے میڈیکل سائنس نے میٹا سائیکالوجی نے میڈ سائنس نے اس گل کو تسلیم کر لیا کہ کائنات دی ہر چیز جیڑی ہے وہ غیر مرئی لطیف لہراں دی بنی اور لہراں کسی چیز کا عکس ہے یہ بارے سونے رب نے قرآن چ دسیا میں اول بھی آخر بھی ظاہر بھی باطن بھی اللہ نور السماوات والارض تو جو کہ کائنات دی ہر لہر نور حقیقت محمدیہ دے تمام مقصد ظہورات نے ساری کائنات دیا لہراں ساریاں اس واسطے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کائنات دی ہر لہر سے حاضر ہو ناظر نے اور اپنے نوری وجود نے مدینہ پاک تشریف فرمایا تخت ختم نبوت پہ بیٹھے تاج حبیب اللہ سجائے پوری کائنات حکمرانی فرما رہے ہیں اور آپ دے انڈر تمام اللہ والے جنہیں بھی اولیاء اللہ شاہ کان مولا اور روحانی آدمی ہے جنہیں بھی ہے ارجال غیب نے اوتاد نے نقیب ہے نجیب ہے ابدال اقداب غوث سب آپ دے انڈر اپنے اپنے علاقے کی ڈیوٹیاں سر انجام دے رہے آپ کو اخذ فیض کر کے اور اپنے اپنے علاقے کی فضاواں سکین کرتے رہتے افات و بلیات نو اتوں پجاؤتے رہتے خلقے خدا دا بلا غرض بھلا کرتے رہتے گو خلقے خدا انہوں تکلیفاں پہنچاؤندی ہے تانے مینے مار دی الزام تراشیاں کر دی ہے کفر تک دے فتوے لگتی ہے لیکن یہ لوگ قرآن و سنت کو مضبوطی نہ پڑھ کے رکھتے ہیں تو قرآن و سنت دے ہر حکم دی روح دے مطابق عمل کرتے ہیں جماع اہل سنت و جماعت دے ہمیشہ نال رہندے نے اور راہ مولا دے مسافر بنے رہندے ہیں پھر اللہ دے حکم دے مطابق جنہیں سنوں رب نے حکم کیتا وابتغوا اہل وسیلہ کہ پھر مرشد بیعت کرتے ہیں بیعت توبہ کرتے ہیں پھر اس تو بعد راہ مولا دے مسافر بن جاتے ہیں اپنے پیر مرشد کو ذکر دی نعمت حاصل کرتے انہوں کو اپنے اندر نوری جاگ الفلا چونبے دی بوٹی لے یعنی توحید دی رحمانی محمدی نور نسبت اپنے دل جلکا کرواندے اس میں ذات اللہ دی سم اپنے دل چ فٹ کرواندے اپنے پیر مرشد کو اور انسان دا رابطہ حزب الشیطان نہ ٹوٹ جاتا حزب اللہ نہ جڑ جاتا اور رحمانی محمدی نیٹ ورک نہ رابطہ ہو جاتا پھر اپنے پیر مرشد کی زیر نگرانی مسلم ریاضتوں مجاہدات مراقبات صبح کے قرب و ولایت کر کے اپنی روح دے اندر قوت پرواز پیدا کر دے روح جسم جو نکل کے باطن سے رو پرواز کر دے گا نیک جنات ارواح فرشتیانہ ملاقاتاں کر دے گا درجہ بدرجہ لوح محفوظ کا مطالعہ کر دے عالم مثال عالم برزخ عالم ملکوت جبروت لاہوت دیاں سارا کر دیا باطن دے اندر اولیاء کرام رحمہم اللہ تعالی علیہم اجمعین دیاں باطنی محفلیں جدوں شریف ہوندی ہے انبیاء علیہ السلام دی باطنی مجلساں چ حاضر شرف حاصل کر دیا پر بی بی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑی باطنی نو کچہریاں درجہ بدرجہ اور حاضر شرف حاصل کر دیا پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جا کے دل مولا دی نعمت حاصل کر دی اور پھر دائمی دل مولا دی نعمت حاصل کر دی فقر محمدی دا کمال حاصل کر دی حق الیقین دا فنا فرزت سلطان لذکار بقا باللہ اور ایمان حقیقی عرفان حقیقی دا پھر روح کمال حاصل کر دیا جڑا دی زندگی دا مقصد ہے جس مقصد واسطے رب نے انہوں پیدا کیتا سورہ رب نے فرمایا اس آیت پاک کہ میں جنہ سورہ زاریات دی اچ پنجویں آیت پاک کہ میں جنہ انسانوں دا پیدا ہی اس واسطے کیتا تاکہ میرا دید حاصل کرنا لیکن یہ نعمت حاصل ہونی جدو انسان لا الہ دی نفی الا اللہ دا اس بات حاصل کرے گا خلق اسباب اور باب جو نکل جائے گا کل نفس شیطان دنیا دے پجاریاں تو اور شیطان دے جنے پروگرام ہونا تو یوگا ریکی ٹیلیپیتھی ہپنوٹزم مسمرزم سپرچلزم سائیککزم پریونشن اور مسٹری
نجوم، علم النجوم، علم الجفر، علم الرمل، علم القیافہ، علم الحروف، علم العداد، سمدہ علم انرجی، مائنڈ سائنس وغیرہ، یہ سارے جڑے شیطان نے بنائے پروگرام انہوں سے نکل جاتا ہے۔ جی فطری سائنس ہے اسلامی علم تصوف جی قرآن و سنت دی روح اور خلاصہ اتنے عمل کرتا، پھر اپنے مقصد حیات کی طرف رواں دواں ہوں، پھر دوڑتا اللہ طرف یہ روح، جی میں قرآن کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ففروا اللہ، دوڑو اللہ کی طرف، اور سب تو الگ ہو جاتا، غافلہ تو الگ ہو کے کٹ کھان، کٹ سون، کٹ ملن، کٹ بولن کی عادت بنا، خوب ریاض تو مجاہدہ کرتا، خود سونے رب نے فرمایا جی ساری راج مجاہدہ کرتے اسی انہوں اپنے رستے ضرور دکھاواں گے، وابتغوا الوسیلہ وجاہدوا فی سبیلہ، فرمایا کہ میرا پیر مرشد دی بیعت کرو، اس تو بعد پھر اس راز ریاض کو مجاہدہ کرو خوب، کیونکہ مجاہدے وچ ہی مشاہدہ ہے۔ تمام اللہ والیاں نے یہی دسیا، یہی کیتا، کر کے بھی دکھایا، اج بھی انسان دی بہتری یہ ہی ہے، جی کلندر لاہور ڈاکٹر علامہ اقبال فرماندے ہے عاشقی میں رسم الگ سب سے بیٹھنا، بتخانہ بھی، حرم بھی، کلیسا بھی چھوڑ دے، لیکن اس تو پہلا فنائے نفس، فنائے قلب کا کمال حاصل کرنا ضروری ہے، تاکہ فنائے روح عروج قوت پرواز پیدا ہو جائے۔ جب تک انسان نفس خواہشات تو خالی نہیں ہوتا، ہر خواہش اندروں ختم نہیں ہوتی، زندگی بلا خواہش نہیں ہوتی، تیری خود سپردگی کی بادشاہت نہیں ملتی، مردہ بن کے اللہ سونے دے حضور حاضر نہیں ہوتا، اب دل نو پاک نہیں کرتا، دل چوں باسوا اللہ دی رغبت، تعلق، خیال، رجوع، رغبت، دھیان، محبت، طلب، تڑپ کلی ختم ہو جائے، دل میں صرف اللہ اللہ کا ذکر رہ جائے، اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم محبت، اتباع و اطاعت رہ جائے۔ اسی بات سے کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمایا سی، جب میں سر پہ سجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں، ایسیاں بے حضور نمازاں دی کوئی حیثیت نہیں۔ کلندر لاہوری اقبال تاں ہی فرمان دیا کہ تیرا امام بے حضور، تیری نماز بے حضور، ایسے امام سے گزر، ایسی نماز سے گزر۔ نماز تو وہ ہے جی بارے اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دی معراج ہے، نماز تو اللہ نہ ملا دیندی ہے، انسان دی روح قوت پرواز پیدا کر دیندی ہے۔ اللہ رب العزت نے انسان نو پیدا اپنے دیدار واسطے کیتا ہے۔ افسانہ غوثیہ دے اندر لکھیا کہ حضور غوث پاک حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ فرماندے ہیں کہ سونے رب نے میری روح نو اپنی بارگاہ چ حاضر شرف بخشیا، سونے رب نے مینوں فرمایا غوث اعظم جڑا باطن میری طرف سفر تو محروم رہا تے میں انہوں ظاہری سفر سے مبتلا کر دینا، اور انہوں میری طرفوں اور کچھ نہیں دتا جاتا سوائے یہ کہ سفر ظاہری دے ذریعہ دوری دیتی جاوے، یعنی جڑا اللہ کی طرف نہیں چلتا، راہ مولا دا مسافر نہیں بنتا، ففروا الی اللہ، اللہ طرف نہیں دوڑتا، اللہ طلب تڑپ نہیں رکھتا، جیدے مولا دا شوق نہیں رکھتا، کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جاندا، طلب اور تڑپ نہیں رکھتا، تو سونا رب فرماؤں حضرت غوث پاک نے دسیا کہ فین دنیا سفر لا دینا، میں دیر دے کرتے نگاہ توڑا کے دیکھ لو طالبان دنیا کتنا دنیا پیچھے دوڑ کے ذلی و رسوا ہو رہے ہیں، پریشانیاں، ٹینشناں، مصیبتاں، دکھاں، الجھناں پھنسے ہوئے ہیں، رنگ برنگیاں جسمانی روحانی نفسیاتی بیماریاں جڑجے ہوئے ہیں، چین سکون گواچیا ہوا، یہ وہی گندیاں روحاں نے جنہوں نے سنے رب نے روزے الست اپنی لسٹ میں ڈیلیٹ کرتا سی، اس لیے کہ نہ سنے رب نو چھڈ کے دنیا دہائیاں رنگ برنگیاں نعمتاں پیچھے دوڑ گئے سکے، یہ وہی گندے لوگ آ، یہاں دی ہر ویلے اللہ دی لعنت برسدی رہندی، انہاں لوکاں تو الگ کرو، نہیں تو پریشانیاں تو بھی لکھاں میل دور بھجو، ایسا نہ ہوگی کہ تو لعنتی پریشانیاں تہاڈے تے پی جا، انہاں طرف اٹھن والے ہر قدم تے بھی اللہ دی لعنت برسدی ہے۔ اگر کتے بھلیکھے نہ لوکاں چکر چ پھس بھی جاؤ تو خاموشی نہ الگ ہو جائے انہاں تو، یہ سب تو الگ ہو گئے، ریاض کو مجاہدہ کرو، اپنا مقصد حیات حاصل کرو جس مقصد واسطے رب نے پیدا کیتا۔ اس رسالہ غوثیہ جو لکھیا حضور غوث پاک فرماندے نے کہ حضور غوث پاک فرماندے سونے رب نے میری روح نو اپنی بارگاہ حاضرہ شرف بخشیا، تو سر رب نے مینوں فرمایا غوث اعظم جڑا کوئی ازلی سعادت و نیکی تو نیک و مسعود بن گیا، وہ واسطے توبہ
खुशी का मुकाम है, उस तो बाद वो सुबक नहीं होंदा। और जिहड़ा अजली बदबख्ती और शकाफत तो दे नाल बुरा शक्की बन गया, ਉਹਦੇ वास्ते वैल है जैसा कि दोज़ख दा जलील मुकाम है, जिहड़ा कि दोज़ख दा जलील मुकाम है, उस तो बाद कदे भी मकबूल नहीं हो सकता। यानी अजली सईदुल फितर रूहां जिहड़ियां जिन्हां रोज़े अल्लाह ज़ुबान दे नाल दिल दी गहराइयां चों बुला किया सका, वो तो हमेशा अल्लाह तरफ वरदियां ने, आदि दे मौला दी वास्ते जदोजहद करदियां ने, बस अल्लाह तो कुल ही निकल जांदियां। एक गंदियां रूहां जिन्हां दिलों बुला नहीं सी किया, उत्तों उत्तों ही बुला किया सी, कह के पछताए सी, सोहणे रब ने उन्होंने अपनी लिस्ट विचों डिलीट करता सगा। ते ये वो लोग है ना जिन्नियां मर्जी तुसीं नसीहतां भी करो, इन्हां दा कोई असर नहीं होगा। जिहड़े काफर ने मुनाफिक ने साडे अंदर, इन्हां कदे भी नहीं मनना। जिन्नियां मर्जी इन्हां दी सज़ावां भी दे लो, कदे नहीं मनणगे। इसलिए कि इन्हां दिलां ते मोहर लाती अल्लाह ने, ये इन्हां अगे जा चुके हैं। कुरान पाक सुने रब ने फरमाया खत्म अल्लाह ला क़ुलूबिहिम वाला समय वाला अबसारहिम गिशावतुन व लहुम अज़ाबुन अज़ीम। इस वास्ते इन्हां तो अलग होना ही बेहतरी है इंसान दी, वरना इन्हां दे कोल बहन खलोना भी तबाह बर्बाद हो जाएगा। कलंदरी लाहौरी डॉक्टर इमाम इकबाल तां ही आख्या सी, वो फरेब खुर्दा शाही जो पला हो करगस होने, उसे क्या खबर के क्या है राहे रस्म शाहबाजी। इन्हां को बहन खलोने वाले बंदे दी यही हाल हुंदा। सारा गौसिया च लिखिया हज़रत गौसे पाक फरमांदे कि सोहणे रब ने एक दफ़ा फिर मेरी रूह नूं अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। सोहणे रब ने मैनूं फरमाया, गौसे आज़म जदों तुसीं किसी फकीर नूं इस हाल च देखो कि फकर फाका की अग विच जल गया और फाका के असर ना शिकस्ता हाल हो गया, तो वह कुर्ब लभो, क्योंकि मेरे और उसके दरम्यान कोई पर्दा नहीं। इसे सादा गौसे लिखा, गौसे पाक फरमाते ने कि सोहणे रब ने मेरी रूह ने एक दफ़ा फिर अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। सोहणे रब ने मैनूं फरमाया, गौसे आज़म इंसान मेरा भेत आ, पर इंसान का भेत आ। अगर इंसान जान लवे उसका मरतबा मेरे नज़दीक की है, तो हर सांस ना कहे कि अज सारी बादशाह सुआए मेरे किसी होर नूं सदावार नहीं। इसे सादा गौजिया च मजीद लिखिया, गौसे पाक फरमाते आ कहना सोहणे मैनूं अपनी बारगाह च हाज़री का शरफ बख्शिया, तो मैं रब सोहणे की बारगाह च अर्ज़ की कि रब सोहणिया कि तुसीं फरिश्तियां नूं किस शय नाल पैदा कीता। तो सोहणे रब ने फरमाया, गौसिया तो मैं फरिश्तियां नूं तखलीक इंसान दे नूर नाल कीती है, यानी मैं फरिश्तियां नूं इंसान दे नूर नाल पैदा किया, और इंसान नूं मैं अपने नूर तो पैदा किया। यानी मैं नूरे हकीकत मुहम्मदिया नूं अपने नूर च, नूरे हकीकत मुहम्मदिया तो फरिश्तियां नूं तमाम मखलूकात नूं और शयादम तो थले जिन्नी भी सारी मखलूकात है सब नूं नूरे हकीकत मुहम्मदिया नाल अल्लाह सोहणे पैदा किया। जैसा कि अल्लाह के प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि सोहणे रब ने मैनूं अपने नूर तो पैदा फरमाया, मेरे नूर तो सारी कायनात नूं पैदा फरमाया। इसे सादा गौसे लिखिया, हज़रत गौसे पाक हज़रत शेख अब्दुल कादिर जिलानी बगदादी रहमतुल्लाह फरमाते, सोहणे रब ने एक दफ़ा फिर मेरी रूह नूं अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। तो सोहणे रब ने मैनूं फरमाया, गौसे आज़म मैं मकानां दा पैदा करने वाला है और आदमियां दा सुआ किते भी मेरा मकान नहीं। आदमी मेरा छुपिया राज है और इस तरह मैं इंसान का राज हाँ। मजीद शेर साला गौसिया गौसे पाक लिखते हैं कि सोहणे रब ने मेरी रूह ने एक दफ़ा फिर अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। सोहणे रब ने मैनूं फरमाया, गौसे आज़म मैं किसी चीज़ च इदा ज़ाहर नहीं जिवें इंसान च ज़ाहर है। इसे साला गौसिया मजीद लिखते हज़रत गौसे पाक कि सोहणे रब ने मेरी रूह नूं एक दफ़ा फिर अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। तो सोहणे रब ने फरमाया, गौसे आज़म जिहड़ा तौर तरीक नासूत और मलकूत के दरम्यान है वो शरीयत है, जिहड़ा तौर तरीक मलकूत और जबरूत के दरम्यान वो तरीकत है, और जिहड़ा तौर तरीक जबरूत और लाहूत के दरम्यान है वो हकीकत है। इसे साला गौसे मजीद लिख रहे हज़रत गौसे पाक आप फरमाते, सोहणे रब ने मेरी रूह ने एक दफ़ा फिर अपनी बारगाह च हाज़र शरफ बख्शिया। सोहणे रब ने मैनूं फरमाया, गौसे आज़म तो गैर खुदा तो मत वहश हो, अल्लाह जल्ला शानहू दे नाल मानूस हो, यानी वैसे रखा मखलूक को
تے اپنے خالق کو مالک نہ مانوس ہو جا۔ یہ سادہ لفظہ جے آ کہ ما سوا اللہ تو ساری خلق جو نفس و خلق جو کل ہی نکل جا اور سارے دا سارا میرا ہو جا، میری طرف متوجہ ہو جا، میری بارگاہ تک پہنچنے واسطے دن رات جد و جہد کر۔ لیکن یہ نعمت ملنی ہے انسان نو ادو ہی ہے جب انہوں نور عشق الہی میسر آئے گا، روح ایمان ملے گی، جہدے بارے قرآن پاک سنے رب نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے او نے جڑے رب سنے نا جنون عشق کردے آ، ایسا عشق جنوں دنیا دے کسے پیمانے ماپیا نہیں جا سکتا۔ عاشق دے عشق دی کوئی حد نہیں، یہ عاشق دا کمال نہیں، یہ کمال اللہ سونے دا ہے، یہ عطا ہے اللہ رب العزت نے کائنات دی ہر لہر دے طرح یہ اندر ہر لہر دے اندر اللہ پاک نے عشق دا پرتاؤ رکھیا، عشق دی حکمرانی ہے کائنات دی ہر لہر، اور پھر اپنے طالب دے اوتے نور عشق الہی برسایا۔ ایک کمال اس اللہ دی عطا دا آیا کہ جب تک عشق نہ لبے گل نہیں بن دی، عشق مولا ہی جویں کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال فرماندے آ، ہو عشق تو ہے کفر بھی مسلمان نہیں، نہ ہو تو مسلمان بھی کافر و زندیق، صدق خلیل بھی ہے عشق، صبر حسین بھی ہے عشق، مار کا وجود میں بدر و حنین بھی ہے عشق۔ عشق کی ایک جس نے کر دیا قصہ تمام، اس زمین و آسمان کو بے قرار سمجھا تھا میں، عشق تیری انتہا عشق میری انتہا، تو بھی ابھی نا تمام میں بھی ابھی نا تمام، غریب و سادہ اور رنگین ہے داستان حرم، نہایت اس کی حسین ابتدا ہے اسماعیل، حادثہ وہ جو بھی پردہ افلاق میں ہے، عکس اس کا میرے آئینہ یا دراک میں ہے، رہن حلقہ صوفی میں سوز مشتاقی، فسانہ ہائے کرامات رہ گئے باقی، کرے گی داور معاشر کو شرمسار ایک روز، کتاب صوفی و ملا کی سادہ اور آکی، عروج آدم خاکی سے کہ منتظر ہیں تمام، عروج آدم خاکی کے منتظر ہیں تمام، یہ کہکشاں یہ ستارے یہ نیلگوں افلاق، میری میں فقیری میں شاہی میں غلامی میں کچھ کام نہیں بنتا بے جرت رندانہ، نہ تخت و تاج میں ہے نہ لشکر سپاہ میں ہے جو بات مرد کلندر کی بارگاہ میں ہے، صنم قدا ہے جہاں مرد حق ہے خلیل، یہ نکتہ وہ ہے کہ پوشیدہ لا الہ میں ہے، فطرت نے نہ بخشا مجھے اندیشہ چالاک، رکھتی ہے مگر طاقت پرواز میری خاک، کیے فاش رموز کلندری میں نے کہ فکر مدرسہ و خان کا ہو آزاد، اقبال فرماندے میرے رب نے میری روح طاقت پرواز رکھی، یہ عالم امر دے نوری لطائف جڑے انسان دے اندر غیر مری لطیف رکھے اللہ سونے نے نوری جسے انبیاء علیہ السلام دے زیر قدم آ، انہاں دی نوری تاراں عرش اعظم تو پرے جڑیاں ہوئی ہیں، انسان دا وجود چکے ٹائم سپیس کسے سکل ماضی حال و مستقبل دا کہہ دی ہے، لیکن اے روح انہاں اللہ تو آزاد ہے، باطن جانے واحد ہے، اپنے ارادے دی قوت رب پل کے چپن تو جتنے مرضی پہلا آ جا سکتا ہے، لیکن اس تو پہلا انسان کو ریاضت و مجاہدہ کرنا پینا، اپنے سب کانشیس انکانشیس مائنڈ دے سافٹ ویئر دے اندر نور توحید نو، ہم نور عمل قرآن و سنت نو، نور عشق الہی نو، نور نسبت نو اپنے اندر اتارنا پائے گا، پروگرامنگ کرنی پائے گی، تو پھر یہ نور اندر رچے بسے گا، ہر لہر دے اندر ظلماتی لہراں جڑیاں تہواں چڑیاں اتر جان گیاں، عروج قوت پرواز پیدا ہو جائے گی۔ اقبال فرماندے ہیں تارے لاہوتی اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہے پرواز میں کوتاہی، تو پھر روح باطن سیر و پرواز کردیاں ہویا اللہ دی بارگاہ تک رسائی حاصل کرے گی، بغیر پیر و مرشد دی نگاہ دوا توجہ مدد روحانی نور نسبت دے انسان کچہری مصطفیٰ نہیں جا سکتا، پھر پیشواری مدد نال ہی کچہری مصطفیٰ حاضر شرف حاصل کر سکتا ہے، اور حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی مدد نال ہی حضوری خدا جا کے دائمی دید مولا دی نعمت حاصل کر سکتا ہے۔ آج ساری گفتگو کا مختصر خلاصہ ہے کہ رب سونے پیدا انسان نو اپنے دیدار واسطے کیتا ہے، انسان نو چاہیے دن رات دے واسطے کوشش کرے، تو قرآن کریم جل فلام تو والناس نے سارا پروگرام اللہ نے سونے دس دیتا،
اس واسطے قرآن و سنت دی روح دے مطابق عمل کرو، تمام شیطانی پروگراموں تو الگ ہو جاؤ، سب تو الگ ہو گئے ریاض تو مجاہدہ محنت کرو، ارے گندیاں لوگوں تو دور ہونے دی گلاں دی پرواہ نہ کرو، جو مرضی بکواس کر انہاں دی بکواساں دی کوئی حیثیت نہیں ہے، یہ راضی نہیں ہونے تو اپنے رب سے راضی نہیں ہے، اپنے پیارے نبی سے راضی نہیں، اپنے جمن والوں سے راضی ہے نہیں، تے تیرے میرے دینا کی راضی ہونا، اپنے ہون چاہے پرائے، یہ تو الگ ہو جا، الگ ہو کے محنت کرو، دنیا تو پھر نہیں ہونا، گزریا وقت واپس نہیں آنا، آن والا اعتبار کوئی نہیں، موجودہ سال لمحہ قیمتی دی قدر کرو، تیرا دی مولا میں مسافر بن کے دائمی دید مولا واسطے دن رات جد و جہد کرو، اور یہ سارا سفر اپنے پیر مرشد دی زیر نگرانی کرو جب تک انسان کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو حاضر نہیں ہو جاتا۔ کہ اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سن ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان صاحب پیرو پیشوا دے تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے تیری سونی پاک ذات دے ساڈا کوئی سہارا نہیں، سارا دنیا قبر اور سہارا عطا فرمائے، ساری ہر معاملے مدد فرمائے، قرآن و سنت دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنائے، اجماع اہل سنت و جماعت دے نال رہن والا بندہ بنائے، نفس شیطان دنیا دے پجاریاں تو بچائیں، اور اپنے دائمی دیدار دی نعمت عظما دولت کبرا عطا فرمائے۔ اللہ بس باقی سب حوث وما علینا الا البلاغ۔